رحمت کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گھر دے اندر موجود نے، رات دا وقت ہے، آقا علیہ السلام گھروں باہر نکلے نے، آپ دی چوکھڑ تے میری نبی دا یار دیوانہ ہے، پروانہ ہے، حضرت ربیعہ بن کعب، اللہ دے رسول جی وقت قریب ہے جو تو میرے تے تھوڑے درمیان جدائیاں پہ جان گیاں، اللہ دی عدالت دے اندر پہنچ جاواں گے، تھوڑا شمار پیغمبراں دے ہاں ہوئے گا تے اسی فقیر کس طرف جاواں گے؟ دنیا دے اندر تھوڑی مجلس دے اندر بیٹھن والے، تھوڑیاں باتاں سنن والے، اپنے پیغمبر دا چہرہ ویکھن والے، لیکن ڈر اس بات کل قیامت والے دن اس چہرے تو محروم نہ ہو جائے۔ اللہ دے پاک پیغمبر نے اپنے یار دی بات سنیا تے خاموش نے، اسی دوران میرے پیغمبر دی پیشانی تے پسینے دے قطرات نمایا ہوئے، جبرائیل امین تشریف لے فرمایا اللہ دے رسول جی تھوڑا یار ہے، تھوڑا دیوانہ ہے، تھوڑا پروانہ ہے، تھوڑے نال پیار کرن والا، تھوڑے نال عقیدت دکھان والا، کیوں دل برداشتہ ہو کر کے وَشَرَّ الْأُمُورِ مُحْدَثَاتُهَا وَكُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٌ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٌ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله، سبحانك لا علم لنا إلا ما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما، سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی مالک الملک و مالک الملوک اللہ جل جلالہ و منوالہ دی ذات واسطے خاص ہے۔ درود و سلام آقا انعامدار ختم رسول فاطمہ دے بابا حسن حسین دے نانا شافی معاشر رساکی کوثر تاجدار ختم نبوت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقتصاص سے خاص ہے۔ میرے واجب الاحترام بزرگوں، نوجوان ساتھیوں، میرے واسطے بڑی ہی سعادت والی بات ہے کہ اس وقت سٹیج دی جو زینت بنے نے فخر سادات بالخصوص جماعت اہل حدیث دی نمائندگی کرن والے پورے پاکستان دے اندر مسلک اہل حدیث دی ترجمانی کرن والے میری مراد محترم جناب علامہ سید سبتین شاہ صاحب نقوی جلوہ افروز ہیں۔ دعا ہے کہ اللہ رب العالمین انہوں صحت و تندرستی والی لمبی زندگی عطا فرمائے، کریا کریا بستی بستی نگر نگر مسلک اہل حدیث نو اجاگر کرنا اللہ تعالی انہاں دی خدمات نو شرف قبولیت عطا فرمائے، اور انہاں دی ہمراہ میرے برادر محترم شیخ عمر فاروق شاکر صاحب تشریف فرمان ہیں۔ یقیناً انہاں دے شب روز جس طرح تسی بھی اچھی طرح جان دے ہو سوشل میڈیا دا دور ہے کہ ہر روز پروگرام
یقیناً انہاں دیاں محنتاں اور کافشاں اللہ تعالیٰ انہاں دیاں محنتاں کافشاں نو اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے۔ آج دے اس پروگرام دا انعقاد اور بندہ ناچیز نو مدعو کرنا میں سمجھدا فقط ایک ملاقات مقصود ہے۔ میری مراد الشیخ اقبال فاروقی صاحب اور اسی طرح میرے برادر محترم زبیر حسن گل صاحب، دعا ہے اللہ تعالیٰ میرے شیخ محترم دی صحت و تندرستی دی زندگی عطا فرمائے اور انہاں دے علم و عمل دے اندر برکت عطا فرمائے۔ میرے نوجوان بھائی زبیر حسن گل صاحب جو دن رات انہاں دیاں محنتاں اور کافشاں اللہ تعالیٰ انہوں نے اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے۔ انشاءاللہ الرحمن میں تھوڑے اور شعر اہل حدیث کے درمیان زیادہ دیر حل نہیں ہونا چاہتا۔ چند گزارشات، چند ایک معروضات تساں دوست احباب دی سماعتاں دی نظر کرنا چاہنا ہوں۔ دعا ہے کہ اللہ تعالیٰ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ جزاکم اللہ احسن جزا۔ حضرات، یہ بات حقیقت ہے کہ اللہ رب العالمین دا ساڑے تے بہت بڑا احسان ہے جس مال کے ارض و سما نے آخر الزمان پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا دے اندر مبعوث فرمایا۔ یہ اللہ رب العالمین دی اتنی بڑی نعمت ہے، انسان اس نعمت دے اوپر کما حقو اپنے رب دا شکر ادا نہیں کر سکتا۔ یاد رکھو وہ انسان بڑا ہی خوش نصیب ہے جس نو قیامت والے دن آقا علیہ الصلوۃ والسلام دا پڑوس مل جائے۔ دنیا دا ایک دستور ہے، دنیا دے اندر انسان بڑی بڑی خواہش اور تمنا لے کر کے بیٹھا ہے۔ اگر دنیا دے اندر کسی انسان دا گھر کسی ایم پی اے ایم این اے دے نال، وزیر اعظم وزیر اعلیٰ دے نال ہوئے نا، دنیا دے اندر اپنے آپ تے بڑا مان کرنے والا، بڑا فخر تکبر اور غرور کرنے والا کہ جی فلاں ایم پی این اے فلاں ایم پی اے ایم این اے او دے ہمسائے دے اندر او دے پڑوس دے اندر میرا گھر ہے، لیکن میں قربان جاواں، میں صدقے جاواں انہاں لوگاں تے جنہوں کل قیامت دے روز اللہ رب العالمین اپنے آخر الزمان پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا پڑوس عطا کرے۔ حضرات یاد رکھو اے انعام کوئی کم انعام نہیں۔ قیامت والے دن اللہ رب العالمین نے بہت بڑا انعام رکھے، لیکن رب دے کولو اے انعام پان واسطے تھوڑا جا سفر کرنا ہوئے گا، تھوڑا جا پینڈا کرنا ہوئے گا۔ اپنے آج دے سبق دے اندر چند ایک اعمال میں تھوڑی سماعتاں دی نظر کرنا چاہنا۔ اگر انسان انہاں عملہ دے اوپر انہاں باتاں دے اوپر عمل کرے، پھر یاد رکھو اللہ رب العالمین کل قیامت دے روز اپنے آخر الزمان پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا اس کچھ نصیب انسان پڑوس عطا کرے۔ حضرات آؤ ذرا توجہ فرمانا، دنیا دے اندر یاد رکھو انسان جس دے نال سب نالوں زیادہ عقیدت ہوئے، پیار ہوئے، محبت ہوئے، کل قیامت دے دن بھی اسی دے نال ہوئے۔ اگر دنیا دے اندر انسان اپنے آخر الزمان پیغمبر جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دے نال عقیدت کرے گا، پیار کرے گا، محبت کرے گا، پھر یاد رکھو کل قیامت دے روز بھی اللہ رب العالمین اس خوش نصیب انسان کو آقا علیہ السلام دے ساتھ کھڑے کرے گا۔ میں ایک حدیث تھوڑے سامنے رکھنا چاہنا، رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، ایک شخص آیا آ کر کے عرض کرنے لگے اللہ دے رسول جی متی الساعہ، قیامت کب آئے گی؟ آقا علیہ السلام نے پوچھا قیامت دا سوال کرن والا تو اے تا دس تو دی تیاری کی تھی؟ تو دی تیاری کی تھی؟ ما عادت لہا، تو دی تیاری کی تھی؟ فرمان لگے اللہ دے رسول جی تسی تیاری دے بارے پوچھتے ہو، اگر میں اپنے نامہ اعمال دے اندر دیکھا منوں کوئی خاص اپنی نفلی عبادت نظر نہیں آندی، نفلی روزے نظر نہیں آندے، نفلی صدقہ خیرات نظر نہیں آندا۔ ہاں ایک چیز ضرور ہے کہ جو چیز میرے اوپر فرض ہے میں اس کو ادا کرنے والا، اگر میرے اوپر 5 وقت دی نماز فرض ہے میں نماز ادا کرنے والا، اگر میرے کو اتنا مال ہوئے صاحب نصاب زکوٰۃ میں پہنچ جائے بچو زکوٰۃ ادا کرنے والا، لیکن نوافل دے اعتبار نال میرے کو خاص عبادت نہیں۔ ہاں ایک عمل اور ضرور ہے، اوکے فرمایا رحمت کائنات جناب محمد رسول اللہ، سب کہہ دو صلی اللہ علیہ وسلم، مخاطب اللہ دے رسول جی اس سینے دے اندر اگر محبت ہے تے رحمت کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت عقیدت مربت اللہ دے پاک پیغمبر نے اتنی بات سنی تے آپ اپنی نبوت والی زبان چو ارشاد فرما دے نے، او قیامت دا سوال کرن والے تیرے سینے دے اندر اللہ دے نبی دی محبت یاد رکھ کل قیامت دا دن ہوئے گا، انت مع من احببتا، جس دنال تینوں محبت عقیدت پیارے مربت میرے رب دا وعدہ کل قیامت دا دن ہوئے گا، میرا رب تینوں اسی دا ساتھ عطا کرے گا۔ حضرات پہلی چیز اپنے سینے دے اندر اپنے دل دے اندر اللہ دے پاک پیغمبر دی محبت نو اجاگر کرو۔ اس محبت واسطے دنیا کائنات دے اندر کوئی ایسی چیز موجود نہیں کہ انسانوں دے آپس دے اندر پلڑے دے اندر تول سکے۔ اللہ دے پاک پیغمبر دے نال محبت ہوئے تے کتنی ایک محبت ہوئے، رحمت کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من ولدہ ووالدہ والناس اجمعین۔ اللہ دے پاک پیغمبر فرما دینے دنیا کائنات دے لوگوں، نمازہ پڑھنا والے ہو، صدقہ خیرات کرنا والے ہو، حج ادا کرنا والے ہو، یاد رکھو اس وقت تک تسی مومن نہیں بن سکتے، اس وقت تک اہل ایمان نہیں بن سکتے، اس وقت مومنہ دی صف دے اندر کھڑے نہیں ہو سکتے جس وقت تک دنیا کائنات نالوں زیادہ اپنے ابا و اجداد نالوں زیادہ بیوی بچیاں نالوں زیادہ بیت بیلس نالوں زیادہ تھوڑے سینے دے اندر رحمت کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت پیدا نہ ہو جائے۔ حضرات یاد رکھ اگر تو چاہنا ہے کل قیامت دے دن ہوئے رب دی عدالت لگی ہوئے، پھر اپنے سینے دے اندر
اندر نبی دی محبت پیدا کر، تیرے سینے دے اندر نبی دی محبت پیدا کرنا تیرا کام ہے۔ کل قیامت دے روز نبی دا پڑوس عطا کر دینا عرشہ والے خدا دا کام ہے۔ پہلی چیز اپنے سینے دے اندر میرے نبی دی محبت پیدا کر۔ دوسری چیز او کاندی بال دیو رہن والیو، اردا گردو آن والیو، دین دے دیوانے ہو، اسلام دے پروانے ہو، اپنے سینے دے اندر اپنے پیغمبران دیا محبتاں پیدا کر۔ دوسری چیز رحمت کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمانیاں نے ایک شخص آقا علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہویا، آ کر کے عرض کر لگا اللہ دے رسول جی جو تو میں گھر دے اندر ہوا، بیوی بچیاں دے درمیان ہوا، میرے سینے دے اندر تھوڑی اتنی الفت ہے، اتنا پیار ہے، اتنی محبت ہے، مینوں رب کعبہ دی قسم ہے جس وقت تک میں اپنے پیغمبر دا چہرہ نہ ویکھا اس وقت تک مینوں سکون نہیں آندا، چین نہیں آندا، لیکن دل دی اندر ایک خوف ہے، ڈر ہے، کس بات دا ڈر ہے، کسی بات دا خوف ہے۔ اللہ دے رسول جی وقت قریب ہے جدو میرے تے تھوڑے درمیان جدائیاں پہ جان گیاں، اللہ دی عدالت دے اندر پہنچ جاواں گے، تھوڑا شمار پیغمبراں دے ہاں ہوئے گا تے اسی فقیر کس طرف جاواں گے۔ دنیا دے اندر تھوڑی مجلس دے اندر بیٹھن والے، تھوڑیاں باتاں سنن والے، اپنے پیغمبر دا چہرہ ویکھن والے، لیکن ڈر اس بات دا کل قیامت والے دن اس چہرے تو محروم نہ ہو جائیے۔ اللہ دے پاک پیغمبر نے اپنے یار دی بات سنیا تے خاموش نے، اسی دوران میرے پیغمبر دی پیشانی تے پسینے دے قطرات نمایا ہوئے، جبرائیل امین تشریف لے فرمایا اللہ دے رسول جی تھوڑا یار ہے، تھوڑا دیوانہ ہے، تھوڑا پروانہ ہے، تھوڑے نال پیار کرن والا، تھوڑے نال عقیدت دکھان والا، کیوں دل برداشتہ ہو کر کے تھوڑے کلو چلا جائے۔ آسمان والے نے مینوں پیغام دے کر کے بھیجیا، پیغام کیے عمل کرنا تیرا کام ہے، کل قیامت والے روز نبی دا پڑوس عطا کر دینا آسمان والے دا کام ہے، عمل کیے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ اطاعت کرتے اللہ دے پیغمبر دی اطاعت کر، من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اللہ رب العالمین فرماندے نے جڑا اللہ دی اطاعت کرے، اللہ دے پیغمبر دی اطاعت کرے، اونا دے آنکھیں لگے، اونا دے پچھے ٹورے، میرے رب دا وعدہ کل قیامت والے دن 4 انعام دان گے۔ پہلا انعام من النبیین، فرمایا روزے قیامت میرا رب نبیوں دا ساتھ عطا کرے گا۔ والصدیقین، حضرت ابو بکر صدیق دا ساتھ عطا کرے گا۔ والشہداء والصالحین، حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دا ساتھ عطا کرے گا۔ سوال پیدا ہوندہ ہے اسی اطاعت کریے تے کیویں کریے؟ میں 2 مثالہ دے کر کے اپنی بات نو واضح کرنا چاہتا۔ رحمت کائنات جناب محمد رسول اللہ اپنے ممبر رسول تے جلوائے افروز نے میرے پیغمبر دے سامنے آپ دے یار کھڑے نے، اللہ دے پاک پیغمبر فرمانے نے اجلسو اجلسو اجلسو، بیٹھ جاؤ بیٹھ جاؤ بیٹھ جاؤ، میرے نبی دا یار ہے، میرے نبی دا دیوانہ، میرے نبی دا پروانہ حضرت عبداللہ ابن مسعود سب کہہ دو رضی اللہ تعالیٰ مسجد نبی دے اندر داخل ہوئے نے، میرے پیغمبر دی اتنی بات سنی، کنا دے اندر اتنی بات آئی
کہ اللہ دے پیغمبر فرمانے نے اجلیسو بیٹھ جاؤ بیٹھ جاؤ. حضرات حضرت مسجد نبی دے اندر انٹر ہو رہے نے داخل ہو رہے نے. ایک قدم باہر ہے تے ایک قدم اندر ہے. حضرت عبداللہ ابن مسعود اسی جگہ تے بیٹھ جاندے نے. جدو نبی دے یار نبی دے دیوانے نبی دے پروانے بیٹھے تے میرے پیغمبر نے ویکھیا عبداللہ ابن مسعود دروازے دے کول موجود ہے. آپ فرمانے نے تعال یا عبداللہ. عبداللہ ابن مسعود اگے آ جاؤ اگے آ جاؤ. میرے پیغمبر دیاں باتاں سنیاں مجلس برخاست ہو گئی. پوچھن والا پوچھ دیا عبداللہ ابن مسعود اللہ دے پاک پیغمبر نے تینوں حکم تا نہیں دیتا سی. میرے پیغمبر تا حکم تا انہاں لوگاں واسطے جو سامنے موجود سن. عبداللہ ابن مسعود فرمانے نے نینو رب کعبہ دی قسم ہے جدو میرے پیغمبر دی آواز میرے کنا دے اندر پئی میرے ایمان نے گوارا ہی نہیں کیتا کہ عبداللہ ابن مسعود اپنا قدم اٹھا لوے. میرے ایمان نے گوارا نہیں کیتا. حضرات میں کیڑی مثال اطاعت فرما برداری دی تھوڑے سامنے رکھا. کدے نبی دے یار تے دیوانے نے سونے دی انگوٹھی پہنی ہوئی. اللہ دے پاک پیغمبر فرمانے نے او سونے دی انگوٹھی پہنن والے کل قیامت دا روز بھی تینوں یاد ہے کہ نہیں؟ مرد ہے نا تینوں روزے قیامت دا دن بھی یاد ہے کہ نہیں؟ اللہ دے رسول جی خیریت ہے نا؟ فرمایا ہاں ہاں مردہ واسے سونا حرام ہے. یاد رکھ جیڑا سونا پہنے گا مرد سونا پہنے کل قیامت دا دن ہوئے گا او دے ہاتھ اگ دا انگارہ رکھیا جائے گا. اتنی بات سنی نبی دے یار نے نبی دے دیوانے تے نبی دے پروانے نے اسی وقت سونے دی انگوٹھی نکالی تے پھینک دیتی. بات ختم ہو گئی. پوچھن والا پوچھ دے یار تو سونے دی انگوٹھی اٹھا لے. سونے دی انگوٹھی مردہ واسے حرام ہے عورتاں واسے حرام تا. عورتاں واسے حرام تا نہیں. گھر دے اندر تیری اہلیہ ہوئے گی تیری بیٹی ہوئے گی. یار گھر دے اندر خواتین جو کسی نو پہ نہ دیں. میں قربان جاواں نبی دے یار تے نبی دے دیوانے تے نبی دے پروانے تے. فرما لگے مینوں رب کعبہ دی قسم ہے جس بات میرے پیغمبر نے منع کیتا ہے میرا ایمان گوارا ہی نہیں کر رہا. میں دوبارہ سونے دی انگوٹھی اٹھا لواں. حضرات یہ ہے اطاعت. یہ تے فرما برداری تے ساڑی اطاعت ہے فرما برداری اتھے. واہ واہ کیا بات ہے مولوی صاحب. پتہ لگ جائے تو خوشی دا موقع ہے غمی دا موقع ہے. چودھری صاحب کی کریے جی جس وقت تک پتر دی شادی تے ڈھول ڈھمکا ناچ گانا نہ ہوئے مولوی صاحب برادری چ میری نک نہیں راندی. چلو اگر کہہ دیتا جائے تے کی کریے جی مولوی صاحب پتر نہیں مندا ہیں پتر نہیں مندا. آئے ہائے ہائے. حضرات محبت دے دعوے نے بھوکے دعوے نے. یاد رکھ تیرے دعوے کل قیامت روز کم نہیں آن گے. پتہ چل جائے نبی دا دیوانہ ہے نبی دا پروانہ ہے نبی نو ملن والا ہے نبی دی اطاعت کرن والا ہے. اس طرح اطاعت کر جویں نبی دے اشارہ نے اطاعت کر کے دکھائی. تیسرا عمل رحمت کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گھر دے اندر موجود نے. رات دا وقت ہے آقا علیہ السلام گھروں باہر نکلے نے. آپ دی چوکھڑ تے میری نبی دا یار دیوانہ ہے پروانہ ہے حضرت ربیعہ بن کعب اسلمی سب کہہ دو رضی اللہ تعالی عنہ موجود نے. اللہ دے پاک پیغمبر نے اپنے یار نو ویکھیا. فرمان لگے ربیعہ خریت آئے رات کافی بی چکی تو میری چوکھڑ دے موجود. حضرت ربیعہ بن کعب اسلمی رضی اللہ تعالی عنہ فرمانے نے اللہ دے رسول جی دل دی اندر تمنا خواہش ہے میں اپنے اللہ دے پاک پیغمبر نو اپنے پانی دے نال اس کٹورے دے نال وضو کروان واسطے موجود. او میرے بزرگو تسی تشریف فرماؤ. رب کعبہ دی قسم پو ماغ دیا راتا ہون
ہون سردی دیاں راتاں ہون رات دا ویلا ہو جائے باپ نو پانی دی ضرورت ہوے تے باپ آواز مارے صد مارے تھوڑا بیٹا ہوئے بیٹی ہوئے جیڑی تھوڑی عطا تے فرما برداری کرن والا ہوئے انسان دے سینے دے اندر اسی دی محبت ہوئے گی جیڑا باپ دا فرما بردار ہوئے گا اے بھی نبی دی اطاعت کرن والا نبی دا دیوانہ تے نبی دا پروانہ ہے فرمایا اللہ دے رسول جی میں تھے موجود ہاں فقط تھانوں وضو کروان واسطے کیا کروان واسطے وضو کروان دل تمنا اللہ دے نبی نے دیکھا کہ ربیہ بن کعب اسلمی رضی اللہ تعالیٰ نے میں وضو کروان واسطے موجود توجہ فرمانا اللہ دے نبی اتنے خوش ہوئے فرماندے نے سل اے ربیہ تو سوال کر تو جس چیز دا بھی سوال کریں گا میں رب دے کولو منگا گا اللہ تعالیٰ تینوں وہ چیز ضرور عطا کرے گا آئے ہائے حضرات کیسا معاجرہ ہوئے گا اللہ دے نبی نبوت والی زبان چو کہہ رہے نے سل سوال کر آئے ہائے او کانڈی وال جو رہن والے ہو اگر اج تینوں تے مینوں کیا جائے مانگ تو کی منگنا چاہنا ہے میرے دل دے اندر تمنا اٹھے گی ایک خواہش اٹھے گی فلاں چودھری دے 2 مربے نے 2 مربے کاش میں نو مل جان آئے ہائے فلاں دے کول اتنیاں گڑیاں نے کاش میرے کول اتنیاں گڑیاں تے کار آ جان دنیا دی تمنا تے دنیا دی خواہش لیکن اللہ دے پاک پیغمبر دے یاراں دے دلاں دے اندر دنیا دی تمنا نہیں تے دنیا دی خواہش نہیں فرمایا اللہ دے رسول جی اگر رب دے کولو منگنا تے اس چیز دا سوال کرنا کل قیامت دا دن ہوئے اللہ رب العالمین مینوں تھوڑا پڑوس عطا کر دوے تھوڑا پڑوس مل جائے ایک ہی تمنا پھر اس مقام تیجی کہ ٹھیک ہے میں دعا کی تھی اگر اللہ دے نبی دعا بھی فرما دے پھر بھی مل جانا سی لیکن اتھے عمل دی بات کی تھی عمل دی سفر کرنا ہوئے گا اگر چاندے ہو کل قیامت دے روز نبی دا پڑوس مل جائے رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا او ربی اگر تو چاہنا ہے کل قیامت دا دن ہوئے تینوں اپنے پیغمبر دا پڑوس مل جائے نبی دا ساتھ مل جائے فَآئِنِّي عَلَى نَفْسِكَ بِكَسْرَةِ السُّجُودِ فرمایا نوافل کسرت دے نال ادا کرنا تیرا کام میں کل قیامت دے روز میرا تینوں پڑوس عطا کر دینا عرشہ والے خدا دا کام میں تیسرا عمل چوتھا عمل تے بات ختم آؤ اپنی زندگی دے اندر ایسے عمل کرو جنہیں عملہ دی وجہ دنال آقا علیہ السلام دا پڑوس مل جائے رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو یاد رکھو یاد رکھو یاد رکھو دنیا دے اندر میرے رب دی تقسیمی ہے کوئی یتیم ہو جائے کوئی سرمایہ والا بن جائے کوئی دولتہ والا بن جائے کوئی شہرت والا بن جائے میرے مالک دی تقسیمی ہے یاد رکھ اگر تینوں کوئی یتیم بچے نظر آ جان انہاں دے سستے دوان دے سٹے دستے شفقت رکھنا تیرا کم ہے کل قیامت والے دن نبی دا پڑوس عطا کر دینا عرشہ والے خدا دا کم ہے حضرات معمولی چیز نہیں اچھی سمجھے ٹھیک ہے یتیم ہے انہوں نے خیال رکھنا چاہیے دا اور تسی تو وہ بھی لوگ ویکھے ہونے نے جڑے یتیمہ دا مال کھان والے یتیمہ نو دھکے دین والے بدسلوکی کرن والے اللہ رب العالمین نے اسی بات کی طرف اشارہ کیتا کلا بلا تکرمون الیتیم او بدنصیبہ توتا او نے یتیم دی بھی تقریم نہیں کی تھی فعمل یتیم فلا تکہر میرے پیغمبر نے یتیمی دی حالت دے اندر آپ پرورش پان والے آپ دی زندگی نو پروان چڑھن والا اسی وجہ دے نال رحمت کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا انا وقافل الیتیم ہاکذا فی الجنہ فرمایا یاد
رکھو میں تے یتیم دی کفالت کرن والا دے ستے دسے شفقت رکھن والا جنہیں میری دو انگلیاں اکٹھیاں نے اس طرح جنت دے اندر اکٹھے ہوانگے کتنی بڑی سعادت ہے حضرات چوتھا عمل یتیم دے ستے دستے شفقت رکھیا کر پنجواں عمل رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے کثرت دے نال درود پڑھیا کر اے ایسے عمل نے انہا عملہ دی وجہ دے نال اگر دنیا دے اندر تنو پیغمبر دے نال عقیدت ہے محبت ہے مربت ہے پھر یاد رکھ کل قیامت دے روزی اللہ تعالیٰ تو پیغمبران دا ساتھ عطا کرنگے دعا ہے کہ اللہ تعالیٰ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین